السلام علیکم سنا FM 89.4 ایجے کے نیٹورک تو پہاڑی خبراں نال میں ماریا ہارون. سب تو پہلے اہم خبراں دا خلاصہ. مقبوضہ کشمیر میں سری نگر دے علاقے چوٹا بازار وچ بھارتی فوجیاں دے ہتھوں وحشیانہ قتل عام دی تلخ یاداں 3 دہائیاں تو زائد عرصہ گزر جانے تو بعد بھی کشمیریاں دے دل و دماغ وچ تازہ ہیں. کل جماعتی حریت کانفرنس اور سری نگر میں جاری ایک بیان میں شہداء کو خراج عقیدت پیش کرتے ہوئے بھارتی فوجیاں دے ہتھوں کشمیریاں دے قتل عام دے تمام واقعات دی غیر جانبدارانہ تحقیقات دا مطالبہ کیتا ہے. بھارتی فوج نے مقبوضہ جموں و کشمیر دے ضلع پلوامہ وچ 3 کشمیری نوجوانوں کو گرفتار کر کے دائے. ضلع کٹھوعہ وچ ایک 35 سالہ شخص امرجیت شرما دے قتل دے خلاف مظاہرے کیتے گئے ہیں. نئی دلی وچ ایک پارک دی دیواراں تفریح کشمیر دے پیغام والی تصویر تو سوشل میڈیا تے ایک بحث چھڑ گئی ہے جبکہ بہت سے لوگاں سن پیغام دی تعریف کیتی ہے. کل جماعتی حریت کانفرنس دی آزاد جموں و کشمیر شاخ سن چوٹا بازار وچ سری نگر قتل عام دے شہداء کو انہاں دے یوم شہادت تا خراج عقیدت پیش کرنے واسطے اسلام آباد وچ ایک تعزیتی اجلاس منعقد کیتا. ہن خبراں دی تفصیل. غیر قانونی طور پر بھارت دے زیر قبضہ جموں و کشمیر وچ سری نگر دے علاقے چوٹا بازار وچ بھارتی فوجیاں دے ہتھوں وحشیانہ قتل عام دی تلخ یاداں 3 دہائیاں تو زائد عرصہ گزر جانے تو بعد بھی کشمیریاں دے دل و دماغ وچ تازہ ہیں. کشمیر میڈیا سروس کے مطابق بھارتی پیرا ملٹری سینٹرل ریزرو پولیس فورس سن اہلکارہ سن 11 جون 1991 کو چوٹا بازار سری نگر وچ نہتے شہریاں تا فائرنگ کر کے 32 کشمیریاں کو شہید اور 22 کو زخمی کر دیتا آسا. شہید ہونے والے وچ دکاندار راہگیر اور ایک 75 سالہ خاتون اور 10 سالہ بچہ بھی شامل آسا. بھارتی پولیس دی شیلنگ تو 2010 میں شہید ہونے والے 12ویں جماعت دے طالب علم توفیل دے اہل خانہ آج تک انصاف تو محروم ہیں. توفیل ٹیوشن تو گھر واپسی آنے تا بھارتی پولیس دی جانب تو فائر کیے گئے آنسو گیس تا گولا لگنے تو شہید ہویا سا جس دے خلاف علاقے وچ بڑے پیمانے تا بھارت مخالف مظاہرے شروع ہوئے جڑے کئی مہینے تک جاری رہے. اس دوران بھارتی فورسز اور پرامن مظاہرین کو نشانہ بنانے والے 125 تو زائد شہریوں کو شہید کیتا. کل جماعتی حریت کانفرنس اور سری نگر میں جاری ایک بیان میں شہداء کو خراج عقیدت پیش کرنے والے بھارتی فوجیاں دے ہتھوں کشمیریاں دے قتل عام دے تمام واقعات دی غیر جانبدارانہ تحقیقات دا مطالبہ کیتا ہے تاکہ مجرم اہلکاراں کو قرار واقعی سزا دیتی جا سکے. کل جماعتی حریت کانفرنس میں بھارت زور دیتا کہ وہ کشمیر دے بارے وچ اقوام متحدہ دی قرارداداں تا عمل کرن. بھارتی فوج نے مقبوضہ جموں و کشمیر دے ضلع پلوامہ وچ 3 کشمیری نوجوانوں کو گرفتار کر کے دا. نوجوانوں کو ضلع دے علاقے نہامہ وچ محاصرے اور تلاشی دی ایک اور کارروائی دے دوران گرفتار کیتا آسا. پونچھ راجوری سانبا ڈوڈا اضلاع وچ بھی فوجی کارروائیاں کیتی گئی ہیں. ضلع کٹھوعہ وچ ایک 35 سالہ شخص امرجیت شرما دے قتل دے خلاف مظاہرے کیتے گئے ہیں. مظاہرین سن مقتول دی لاش اٹھا کے ہائی وے اور ریلوے ٹریک کو بند کیتا ہے اور ملزمان دی فوری گرفتاری دا مطالبہ کیتا ہے. نئی دلی وچ ایک پارک دی دیواراں تا فری کشمیر دے پیغام والی تحریر تو سوشل میڈیا تا ایک بحث چھڑ گئی ہے جبکہ بہت سے لوگاں سن اس پیغام دی تعریف بھی کیتی ہے. یہ اپنی نوعیت دا پہلا واقعہ نہیں ہے بلکہ ماضی وچ بھی بنگلور اور شیواجی نگر سمیت بھارتی شہراں وچ اس طرح دے پیغامات تحریر کیتے گئے ہیں. نئی دلی پولیس نے اس حوالے نال نامعلوم افراد دے خلاف مقدمہ درج کیتا ہے. کل جماعتی حریت کانفرنس دی آزاد جموں کشمیر شاخ سن چوٹا بازار وچ سری نگر قتل عام دے شہداء کو انہاں دے یوم شہادت تا خراج عقیدت پیش کرنے کے لیے اسلام آباد وچ ایک تعزیتی اجلاس منعقد کیتا. مقررین سن جنگی جرائم وچ ملوث بھارتی فوجیاں دے خلاف سخت کارروائی اور قتل عام دے واقعات دی غیر جانبدارانہ تحقیقات دا مطالبہ کیتا ہے. اس دے نال اج دیاں خبراں ختم ہوئیاں. اساں کو دیو اجازت. اللہ نگہبان.